4420 اس روایت کا نمبر ہے۔ امام طبرانی نے موجم الاوسط دے اندر نقل فرمایا، آپ فرماندے نے کہ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ نے خود لوگاں نو دسیا ہے۔ کون دسیا ہے؟ مولا علی رضی اللہ تعالی عنہ۔ ایک قوم ہے نا جیڑی حضرت علی جاندی ہے، انہوں نے مولا علی آکھیا تکلیف ہوندی جی۔ اہل سنت و جماعت دا مزاج علی نو مولا من دے نے تے ابو بکر نو صدیق من دے۔ یہ مزاج اللہ نے اہل سنت و جماعت نو عطا فرمائے۔ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ خود فرما دے نے لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مؤمن۔ حضرت مولا کائنات رضی اللہ تعالیٰ فرماندے نے دنیا والے ہو، اے میرا جملہ میری گل دھیان نال سن لیا جے، سمجھ لیا جے تے یاد کر لیا جے، جتھے دل کیتا چیک کرن تے چیک کر لیا جے۔ یا علی کی جملہ ہے کہ حضرت مولا کائنات فرماندے نے لا یجتمع حبی، انج نہیں ہو سکدا بجڑا بندہ ہوئے مومن کلمہ پڑھن والا ہوئے، ان دے دل وچ میں علی دی محبت ہوئے تے نال ابو بکر دا بغض ہوئے، انج ہو سکدا؟ یہ کون کہہ رہے ہیں؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ خود فرما رہے ہیں لا یجتمع حبی، انج نہیں ہو سکدا اسے دل وچ علی دا پیار ہوئے، اسے ہی دل دے وچ بغض ابی بکر، اسے دل وچ ابو بکر دا بغض ہوئے، اسے دل وچ ابو بکر دے نال نفرت ہوئے، اسے دل وچ ابو بکر دا کینہ تے نفرت جمع ہوئی ہوئے۔ وَعُمَرَ فِي قَلْبِ مُؤْمِنٍ، تے اسے دل وچ عمر دی نال نفرت ہوئے، اسے دل وچ عمر دا بغض ہوئے۔ حضرت مولا کائنات فرماندے نے انج نہیں ہو سکدا کہ دل ایک ہوئے، ان وچ علی دا پیار ہوئے تے ابو بکر دا بغض ہوئے، علی دا پیار ہوئے تے عمر دا بغض ہوئے۔ فرمایا مومن ہو سکدا ہے جن دے دل وچ علی دا پیار ہے تے ابو بکر دا بھی پیار شامل ہے۔ جو اس دل وچ علی دا پیار ہے تے عمر دا بھی پیار، اس دل وچ ہوئے گا تے بندہ پکا مومن بندا ہے۔ پتہ لگ گیا حضرت علی نے آپ دس دیتا۔ امام طبرانی نے موجم الاوسط دے اندر ایک روایت نقل کر چھڈی کہ سمجھ لگ گئی علی مومن اس بندے نو مندے نے جن دے دل وچ ابو بکر دا پیار ہوئے، جن دے دل وچ عمر دا پیار ہوئے، جن دے دل وچ علی دی محبت ہوئے، پھر بندہ مومن بندا ہے۔ خالی علی علی آکھیاں بندہ علی آلہ نہیں بندا، علی بندہ والا ادو بندا ہے جدو بندہ علی نو مولا مننے تے ابو بکر نو صدیق مننے تے عمر نو فاروق مننے۔ حضرت عمر فرماندے نے، حضرت علی فرماندے نے اس وقت بندہ پکا مومن بندا ہے جدو ہکو دل نبی دے سارے صحابہ دا پیار اکٹھا ہو جائے۔ انج کیویں ہو سکتا ہے؟ اس سے بانڈے تسی نجاست پا دیو تے مڑو سے بانڈے دودھ پا کے پی لو۔ سیانے بندے آندے نے نا دودھ اللہ دا نور ہوندا ہے، ان برتن ایک کے ان دے چی تسی شراب دے 4 قطرے داخل کر لو جیڑی پلید ہوندی ہے، نجس ہوندی ہے، تے ان دے وچ دودھ شامل کر کے پی لو۔ فرمایا انج نہیں ہو سکدا، او دودھ والا کم بھی نجیس تے ناپاک تے پلید ہو جائے گا۔ جے خالی علی نال پیار کیتا نا، ابو بکر نال بغض رکھیا تے پھر علی دی محبت بھی سائیاں قبول کرنی کوئی نہیں، کیونکہ دل ایک کے او اللہ نے اپنے نبی تے نبی دے یاراں دے پیار آستے پیدا فرمایا ہے۔ دل دو ہوندے تے گل منن والی، آ مندا ہے آ کو نہیں مندا، سینے چ دل 2-3 ہوندے تے پتہ لگدا آ دل آندا ہے من لے، ادھر آندا ہے نہ من۔ اللہ دل پیدا اکو فرمایا ہے، اور وہ پیدا اللہ فرمایا ہے رب تے رب دے نبی تے نبی دے صحابہ تے اہل بیت نال پیار کرن واسطے۔